سقی سلطان بہو رحمت اللہ علیہ فرما دینے کہ اگر رب نو ڈھونڈنا انہاں دنیا داراں دے وچ کچھ نہیں پیا تینو دنیا چھڈنی پوے گی تینو دنیا دا مال متا چھڈنا پوے گا پھر جا کے تینو رب ملنا حضرت سقی سلطان بہو رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے اگر تو آنکھیں منو مسجد دے وچ جا کے رب لب جائے گا آپ نے فرمایا ممکن کوئی نہیں نہ رب کعبے جا کے لبنا ہے نہ رب تنو جا کے مسجد محراب وچ لبنا ہے پوچھیا جی رب کتھے لب دے آپ نے ارشاد فرمایا نہ رب عرش مولیوں تے نہ رب خانے کعبے رب علم ایک کتابی لبیا تینا رب وچ محراب ہوں گنگا تیرتھ مول نہ ملے مارے پینڈے بے حساب ہوں جددہ مرشد مینو ملیا کامل باہوں میرے چھٹ گئے کل عذاب